السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسیں سارے ہسدے روو تے وسدے روو۔ دیکھ لو بئی ساڈا شہر، چھوٹا جیہا ٹاؤن ساڈا، اور بڑا پرسکون علاقہ وے اور بہت اچھا۔ اج دھپ وی بڑی اچھی نکلی اے تے بڑا باہر نکل کے چنگا پیا لگدا وے۔ تے اسیں جا رہے آں اج میڈلین سٹور، اوتھے سیل لگی اے۔ سنیا، سیل دا سن کے تے وی ضرور دل للچا جاندا کہ جا کے چکر ضرور لا کے آؤ، بھاویں کچھ ملے یا نہ ملے۔ تے ایہہ سٹیشن دی عمارت اے ساڈے علاقے دے، ایہہ جیہڑا تہانوں نظر آ رہی اے، سٹیشن اے ایتھے دا۔ تے بہرحال اسیں جا رہے آں سٹور، دیکھو ہن سانوں کچھ ملدا اے کہ نہیں۔ لو بئی سٹور دے اندر آ گئے اور اندر وڑدے ہی سب توں پہلے سوہنے سوہنے بچیاں دے کپڑے نظر آ گئے۔ اینے خوبصورت لگدے نیں بچیاں والے کپڑے کہ دیکھو، پنک کلر بچیاں واسطے مخصوص ہوندا اے کلر، کہ پنک کلر دے کنے زیادہ رومپر، فراکس اور بڑے اچھے نظر آ رہے نیں، سویٹر، بہت اچھی ورائٹی نظر آ رہی اے۔ چھوٹے چھوٹے شوز کنے پیارے لگ رہے نیں اور بچیاں دے واسطے بہت ہی اچھے ڈیزائن، اسیں پاکستان چ کہنے ہونے آں جبلہ سٹائل۔ اور ایہہ دیکھو کنے پیارے سینڈل گولڈن کلر چ بنے نیں، تتلی جیہی بنی اے، بہت ہی پیارے لگ رہے نیں۔ پنک کلر دے، بو لگی ہوئی، وائٹ، پیچ کلر۔ دیکھو شوز وچ اینی ورائٹی اے کہ اگر تسیں اک لینا ہووے تے تسیں کیہڑا خریدو گے؟ تے وائٹ ساکس نظر آ گئے نیں فرل والے، بڑے پیارے ساکس نیں ایہہ۔ اسیں دیکھدے جا رہے آں۔ کیپ، سردی اے ظاہر اے، تے سردی دے علاقے چ کیپ تے تہانوں ضرور نظر آئے گی، بچیاں بڑیاں دی سب دی۔ تہانوں ٹوپی ضرور ملے گی ہر سٹور توں۔ لو بئی، گرمی دے سٹائل والیاں وی ہیگیاں نیں اور سردی دے سٹائل والیاں وی۔ ایہہ سوٹ نیں، پجامے دے نال جیہڑے سوٹ بچے پاندے نیں، کچھ نائٹ سوٹ نیں، کچھ دوسرے نیں، لیکن زیادہ ایتھے ایہہ رومپر سٹائل پائے جاندے نیں بچیاں نوں کپڑے۔ پورا کور ہو جاندا بچہ تے اوہدا کتوں اکٹھا وی نہیں ہوندا اور پورا کور ہوندا وے۔ تے وائٹ آ گیا وے۔ وائٹ ایسا کلر اے کہ زیادہ تر لڑکیاں لئی استعمال ہوندا اے، لیکن بچیاں وی پا لیندیاں نیں۔ پنک کلر تے مخصوص ایسا وے نا کہ اوہ بچیاں واسطے ہی استعمال ہوندا اے۔ ایہہ بوائز آ گیا وے اگے، منڈیاں والا سیکشن آ گیا بئی۔ ایہہ دیکھ لوو کہ بلو کلر شروع ہو گیا، وائٹ اور بلو شروع ہو گیا اے، لائٹ بلو، ڈارک بلو، بلو دے وچ تہانوں گرے شیڈ، تہانوں چیزاں نظر آن گیاں۔ لیکن دیکھ لو، کوئی ہاف رومپر نیں، کوئی فل رومپر نیں، لیکن ایتھے زیادہ رومپر بہت استعمال کیتے جاندے نیں۔ نکرز آ گئیاں بچیاں دیاں، سوٹ، نائٹ سوٹ، بہت اچھی ورائٹی نظر آ رہی اے۔ اور بچیاں دے کپڑے تے اینے اچھے لگدے نیں۔ ایہہ دیکھو کنا پیارا مکی ماؤس سٹائل دا سوٹ بنیا ہویا وے، کنی پیاری۔ بچیاں دے کپڑیاں تے خاص ببز دیکھو کنیاں اچھیاں بب بنیاں، دو بب نیں تے کنے پیارے بچیاں دے کپڑے ہوندے نیں کہ تسیں دل کردا اے کہ لے لوو، نہ چاہندے وی لوک لے لیندے۔ ضرورت تے جنہاں نوں ہوندی اے اوہ لیندے ہی نیں، لیکن جنہاں نوں ضرورت نہیں وی ہوندی، کوئی نہ کوئی بچے واسطے کوئی چیز پسند آ جاندی اے تے بندہ لے لیندا اے۔ تے ایہہ لو جی، منڈیاں دے آ گئے جے ہن بوٹ بلو کلر دے اور گرین کلر اور خوبصورت ورائٹی شوز وچ لڑکیاں واسطے۔ تے اگر یحییٰ ہوندا تے اسیں یحییٰ واسطے اک شوز ایتھوں ضرور لینا سی۔ ایہہ لڑکیاں دی کیپس آ گئیاں نیں، اوہناں دے ڈیزائن نیں، لائننگ اور مختلف ڈیزائن۔ لو بئی، ایہہ تھوڑا کوئی مکس چیز آ گئی اے، سیل دا وے، سیل شاپ۔ تے بئی ایہہ 70% توں زیادہ لگی اے ایتھے سیل، اور سارے اوہناں نے اک سائیڈ تے لائے ہوئے نیں کپڑے۔ جیہڑی سیل والے آئٹم نیں، سارا ایتھے دیکھو لگیا ہویا وے کہ کوئی 50% تے وے، کوئی 20%، لیکن 70 تک وی کوئی چیزاں ہیگیاں نیں۔ تے چلو وی چلدے جا رہے آں اور بڑی خاصی ورائٹی نظر آ رہی اے۔ تے بچیاں والیاں نوں بڑا فائدہ ہو جاندا اے، جنہاں دے تن چار بچے ہوندے نیں، اوہ فیر سیلاں وچ اس طرح کپڑے چک لیندے نیں تے فیر اوہ کم آ جاندے نیں۔ کیونکہ مہنگائی تے ہر جگہ ہی بڑھدی جا رہی اے، کہ ایہہ نہیں اے کہ دنیا دے کسے اک حصے تک مخصوص اے، سب جگہ مہنگائی بڑھدی جا رہی اے۔ لوک سیل دا انتظار کردے نیں، اگر سیل توں مل جاندا اے کوئی اچھی چیز تے لوک فیر چک لیندے نیں۔ ہاف پرائس تے وی ایہہ لگے ہوئے نیں کپڑے اور لوک بڑے وچ چٹائیاں چٹوئیاں کردے پئے نیں کہ چھیتی چھیتی چک لوو۔ اور جینٹس سیکشن وچ اسیں آ رہے آں، ایتھے سارے جینٹس لگے نیں اور ایتھے خاصی ورائٹی، خاصے ہلے جیہڑا نا بھریا ہویا وے کہ ہن لوک آنے شروع ہون گے تے لوک لین گے، پر ایہہ وے کہ خاصا ہلے جیہڑا نا تعداد وچ سائزز وغیرہ مل جان گے، کیونکہ شروع چ جدوں تسی سیل وچ آندے او، تہانوں سائز وی مل جاندے نیں، اپنی چوائس دا کلر وی مل جاندا اے اور اپنے سائز وی مل جاندا۔ ورنہ تھوڑا لیٹ ہو جاوو تے فیر سائز نہیں ملدا، کتے سائز نہیں ملدا، کتے تہانوں کلر تہاڈی چوائس دا نہیں ملدا۔ لیکن مردانہ سیکشن وچ خاصی چیزاں پئیاں نیں۔ چیک دیکھو کنا خوبصورت لگ رہیا اے، براؤن کلر دا چیک، زبردست۔ گرے کلر وچ چیک اے، بلیک اینڈ گرے دا بڑا اچھا کنٹراسٹ اے۔ گرین وچ بلو چیک والیاں خاصی شرٹاں ٹنگیاں ہوئیاں نیں اور ایہناں وچ سائزز وی موجود نیں، کیونکہ بھرے ہوئے نیں ریک ہلے۔ تھوڑے لوک آندے جان گے، خریددے جان گے تے سارے ریک جیہڑے نیں، ایہہ ختم ہو جانے نیں۔ لو بئی، خاصا بڑا سیکشن اے جتھے ایہناں نے سیل لائی اے۔ پورے سٹور چ سیل نہیں اے، لیکن اک طرف خاصا بڑا ایریا وے جتھے اوہناں نے سارے کپڑے لا دتے۔ دیکھ لو، مختلف ڈیزائن نیں، اک اک پیس بچیا ہویا، دو دو پیس، بس اوہناں نے ساریاں تے سیل لا دتی اے کہ بھئی جو آ جاؤ، چک لو۔ تے سیل وچ کپڑا خریدنا خاصا مشکل ہوندا اے، کیونکہ ہر کپڑا تسی چک کے پہلے دیکھدے او، ڈیزائن دیکھدے او، فیر اوہدا سائز دیکھدے او، فیر تہانوں کوئی سمجھ لگدی اے تے کڈھدے او۔ مشکل کم ہوندا اے۔ ایہہ آ گیا ایہناں دا یونیفارم سیکشن۔ ایتھے یونیفارم ٹنگے ہوئے نیں، مختلف سکولاں دے یونیفارم نیں۔ کسے بلو چیک چلدا اے، کسے چ ریڈ چیک چلدا اے بچیاں دا، کتے گرین۔ اس طرح فیر مختلف سکولاں دے یونیفارم نیں اور کسے جگہ وائٹ شرٹ چلدی اے۔ تے اوہ فیر مختلف سکولاں دے یونیفارم نیں تے ایتھوں لوک آ کے خریددے نیں۔ ایتھے ٹراؤزر وی سکول دے پئے نیں، ایہہ دیکھو، اور شارٹس وی نیں، ٹراؤزر وی نیں۔ تے گرے کلر دا زیادہ ایتھے شارٹ یا ٹراؤزر چلدا اے بچیاں دا۔ بچیاں وی اوہی پاندیاں نیں کلر، اور اپر شرٹ دوسرے کلر دی ہوندی اے۔ ایہہ سکول شوز پئے نیں، سکول شوز بچیاں دے، بچیاں دے، دوناں دے۔ ایہہ جیہڑے نیں ایہناں دے اپر جیہڑے سویٹر ہوندے نیں، اوہ بچیاں دے نیں۔ کسے سکول the red اے، کسے دا بلو اے، مختلف کلراں دے چلدے نیں۔ لو بئی، سوہنیاں سوہنیاں پونیاں آ گئیاں، کنے خوبصورت لگ رہیاں نیں۔ بہت ہی پیارے کلر نیں، بہت ہی اچھیاں لگ۔ ایتھے دیکھو، سنگ جیہے بنے ہوئے نیں۔ میں تے اکثر، ہن تے وال چھوٹے میں کرا دتے نیں، ورنہ فیر میں ایس طرح دی پونی لینی اے شوق دے نال اور ایہی پانی۔ ایہدے وچ وال پھسدے نہیں نیں۔ ایہناں پونیاں وچ نا تھوڑا بالاں دی حفاظت رہندی اے۔ اوہ پتلی والی لے لو تے بال جیہڑے نیں اوہ چ کھچے جاندے نیں۔ تے ایہہ جیہڑی بینڈ سٹائل دے آ گئیاں نیں، خوبصورت نرم کپڑا وے اور بہت اچھا سافٹ۔ وی بچیاں پاندیاں نیں، بال جنہاں کھلے رکھنے ہوندے نیں۔ ایہہ جیہڑا ربن سٹائل وچ نیں بنے ہوئے، ہیئر بینڈ سٹائل وچ بہت پیاریاں۔ کلر دیکھو، کنے پیارے پیارے کلر نیں اور کپڑا میں ہتھ لا کے دیکھ رہی آں، کپڑا بہت اچھا اے، سافٹ اے۔ لو جی، بچیاں دیاں سکول دیاں آ گئیاں نیں جی، جیہڑیاں باٹلز لے کے جاندے نیں سکول۔ ایہہ دیکھو، بچیاں دی ڈائریز بنیاں ہوئیاں نیں کنے کریکٹر دے حساب دے نال، چھوٹے چھوٹے بیگ۔ ایہہ سارا بچیاں the section پیا چلدا اے۔ سکول بیگ نیں، کھلونے نیں بچیاں دے، اور سکول توں علاوہ وی بچیاں دی جیہڑی چیزاں نیں، پونیاں، ہیئر بینڈز، بہت چیزاں نظر آ رہیاں نیں۔ کلپس نظر آ رہے نیں، چھوٹے چھوٹے کلپ، ہیئر بینڈ۔ تتلیاں بنیاں ہوئیاں نیں، سوہنیاں تتلیاں۔ بہت پیاری پیاری چیزاں ایتھے نظر آ رہیاں نیں، زبردست۔ دیکھو کنی ورائٹی اے۔ ایتھوں اگر تسی سلیکٹ کرنا ہووے تاں بہت مشکل اے کہ اسی کی چیز لئیے اینے سامان وچوں۔ ایہہ کنا پیارا لگ رہیا، بچیاں کریکٹر دے حساب نال پاندیاں نیں، ایہہ پچھے لاندیاں نیں اپنی شرٹ تے اور تتلی سٹائل دا بندا نا بچیاں، تتلی ہوں میں، تتلی ہوں۔ ایہہ دیکھو کنا پیارا لگ رہیا۔ اکثر میں بچیاں نوں لائے دیکھیا، بہت ہی پیاریاں لگدیاں نیں بچیاں لا۔